السلام علیکم۔ ہاں جی، امید ہے کہ سارے بھائی ٹھیک ہون گے اور اج دی ویڈیو شروع کریے۔ پیج نمبر ہے جی 908، 908۔ اور اوزو، اچھا، اک چیز مینوں یاد آ گئی ہے کہ شروع ہی دس دیواں کہ میں دسدا رہیا میں تسی جیہڑی تیاری کرنی ہے اوہ آرگومینتی توں کرنی ہے، آرگومینتو یا آرگومینتی، ٹھیک ہے، ایہدا دوسرا آپشن ہی بندا ہے۔ شاید پچھے کچھ ویڈیو چ میں دسدا رہیا میں تیسرا آپشن جیہڑا ہے آرگومینتی والا، ٹھیک ہے، اوہ آرگومینتی ہے تے دوسرا، لیکن اوہ میں وی دھیان نہیں کیتا، میں تیسرا دسدا رہیا کچھ ویڈیو وچ۔ ٹھیک ہے، تیاری جیہڑی ہے اوہ ایتھوں ہی کرنی ہے، دوسرے آپشن تساں۔ چلو جی، اچھا جی، ایتھے گل کرن لگا ہے اوزو، اوزو مطلب استعمال، فونسیونامینتو دیلو ستیرسو، مطلب جیہڑا سٹیئرنگ جیہڑا کم کردا ہے اپنا، ایہدا استعمال کی کرنا ہے اور ایہہ کم کس طرح کردا ہے، ٹھیک ہے۔ اچھا جی، سٹیئرنگ ہے اک تے اگر پاور سٹیئرنگ ہے تے پاور سٹیئرنگ دی ایہہ سہولت ہوندی ہے کہ بڑا جدوں انجن سٹارٹ ہوندا ہے بالکل ہلکا ہولا ہوندا ہے، اتنا ہولا ہوندا ہے اور اوہنوں گھمانا اتنا آسان ہوندا ہے، تسی اک فنگر دے نال ایہنوں گھما سکدے ہو، گڈی موڑ سکدے ہو۔ پاور سٹیئرنگ اتنا ہولا ہوندا ہے، ٹھیک ہے۔ اور کم کدوں کردا ہے؟ جدوں انجن سٹارٹ ہووے دا۔ اگر انجن بند ہے تے ایہہ کم نہیں صحیح کرن لگا، بھارا ہووے دا بڑا، تسی دوواں ہتھاں نال وی گھمانا مشکل ہووے دا، ٹھیک ہے۔ اگر ایہہ سٹیئرنگ خراب ہو گیا تے کی ہووے دا؟ ایہہ بھارا ہو جائے دا، مطلب آسانی نال گھمن نہیں لگا، زور لگے دا۔ اور دوسرا، اگر کوئی ٹائر پنچر ہو گیا، مثلاً بھئی ایہہ گڈی ہے، ایہہ اگے والے دو ٹائر نیں، ٹھیک ہے، اگر فار ایگزامپل ایہہ کھبا ٹائر پنچر ہو گیا یا ایہدے چ ہوا گھٹ ہے، زیادہ گھٹ ہے، تے سٹیئرنگ جیہڑا ہے گڈی نوں ایس سائیڈ تے کھچے دا، کھبی سائیڈ تے، ٹھیک ہے۔ جیہڑی سائیڈ دا ٹائر پنچر ہووے یا جیہڑی سائیڈ دے ٹائر وچ ہوا زیادہ گھٹ ہووے، سٹیئرنگ اوس سائیڈ نوں کھچدا ہے، ٹھیک ہے۔ اور سٹیئرنگ دے وچ چل جیہڑی ڈھل، پلے، کھوچلا جیویں کہہ لو ہو جاندا ہے، اوہ نہیں ہونی چاہیدی۔ ایہہ چیز نہیں ہونی چاہیدی، کیونکہ اگر سٹیئرنگ دے وچ چل اے، ڈھل اے، پلے وے وچ، تے اوہ فیر کی ہووے گا؟ تسی ٹائر سدھے کرو گے، سٹیئرنگ اتوں سدھا نہیں ہون لگا۔ اگر سٹیئرنگ سدھا کرو گے تے ٹائر جیہڑے نیں اوہ اگوں اوہناں دی ڈائریکشن ہور سائیڈ ٹر جائے دی، ٹھیک ہے۔ چلو جی، ان کازو دی مال فونسیونامینتو، کہندا ہے اوہ صورت جدوں مال فونسیونامینتو مطلب صحیح کم نہیں کردا، دیل سیروو ستیرسو، جیہڑا پاور سٹیئرنگ ہے، لو ستیرسو، جیہڑا سٹیئرنگ ہے، دیوینتا پیزانتے، بھارا ہو جائے گا۔ ویرو؟ دیوینتا بن جانا، پیزانتے بھارا، ٹھیک ہے۔ ستیرسو سٹیئرنگ، سیروو ستیرسو پاور سٹیئرنگ، مال فونسیونامینتو صحیح کم نہ کرنا۔ اچھا جی، ایتھے مال لفظ آیا ہے، سیمپرے ویرو ہے تے زیرو فالسو ہے۔ دوسرا، ان کازو دی فوراتورا، کہندا ہے اوہ صورت جدوں فوراتورا ہو جائے، پنچر ہو جاوے، دی اون پنیوماتیکو، ٹائر، لو ستیرسو، جیہڑا سٹیئرنگ ہے، تیرا نیلا دیریزیونے، کہندا ہے اوس ڈائریکشن دے ول کھچے دا، دیلا روتا فوراتا، جیہڑا ٹائر فوراتا ہویا، پنچر ہویا۔ ویرو؟ جیہڑا ٹائر پنچر ہویا، سٹیئرنگ اوس سائیڈ نوں ہی کھچے دا، اوہدی ڈائریکشن ول۔ تیسرا، ال فین دی گارانتیرے لا سیکوریزا، کہندا ہے سیکوریزا، حفاظت، سرکشا نوں یقینی بنانے واسطے، دیلا چرکولاسیونے، چلدیاں ہویاں، اوکورے ویریفیکارے، ضروری ہے کہ تسی چیک کرو، پیریودیکامینتے، وقفے وقفے نال، اسینسا دی جوکی انومالی، کہندا ایہہ جوکی توں بنا ہووے، مطلب جیہڑی ہے پلے، چل، ڈھل، کھوچلا ہو جاندا سٹیئرنگ، کہندا اس توں بنا ہووے، الو ستیرسو، جیہڑا سٹیئرنگ ہے۔ ویرو؟ اسینسا مطلب بنا، بغیر، جوکی کھوچلا ہو جانا، وچ ڈھل ہونی، چل ہونی، ویریفیکارے چیک کرنا، اور سیمپرے ویرو تے اک فالسو ہے، ٹھیک ہے، پریتینسیوناتورے نال۔ اور دوسرا گارانتیرے وی آیا، سیمپرے ویرو، چار فالسو نیں۔ لا دوریزا دیلو ستیرسو، کہندا جیہڑا سٹیئرنگ دوریزا ہو جاندا ہے، مطلب بھارا ہو جاندا ہے، سخت ہو جاندا ہے۔ پو ایسرے انچیدے، کہندا ایہدے اتے اثر پے سکدا ہے، دی انسوفیچینتے پریسیونے دی پنیوماتیچی، ٹائراں دے گھٹ پریشر دا، مطلب ٹائراں وچ جیہڑی ہوا گھٹ ہوندی اے، اس چیز دا وی ایہدے اتے اثر پے سکدا، ویرو؟ کیونکہ اگر ٹائراں وچ ہوا گھٹ اے تے فیر وی سٹیئرنگ جیہڑا اے بھارا ہو جائے گا۔ اچھا جی، پنجواں، lo servosterzo idraulico، کہندا جیہڑا پاور سٹیئرنگ دا ہائیڈرالک اے، non funziona، ایہہ کم نہیں کرن لگا، se il motore è spento، اگر انجن بند اے۔ تے vero، دسیا سی کہ پاور سٹیئرنگ انجن سٹارٹ نال کم کردا اے، انجن بند نال کم نہیں کردا۔ Eccessivi giochi allo sterzo، کہندا جیہڑے سٹیئرنگ دے وچ eccessivi، زیادہ، giochi ہوندی اے، مطلب چل ڈھل جیہڑی ہوندی اے، rendono imprecisa، کہندا ایہہ غلط بناندا اے فیر la traiettoria del veicolo، گڈی دے رستے نوں۔ Vero، اگر سٹیئرنگ دے وچ چل اے، سٹیئرنگ کھوچلا وے، تے فیر گڈی دا رستہ غلط ہووے گا۔ غلط کس طرح؟ مثلاً کر لو کہ ایہہ ہن سٹیئرنگ ایتھے سدھا اے، ٹھیک اے، ایہہ سٹیئرنگ اے اور ایہہ سدھا ہن کیتی اے، تے ٹائراں the direction جیہڑی اے اوہ ایدھر ہو سکدی اے یا کسے دوسری سائیڈ نوں ہو سکدی اے، ٹھیک اے، ایس طرح۔ ہن اساں اپنے کول سٹیئرنگ سدھا کیتا اے، لیکن اگوں ٹائراں the direction جیہڑی اوہ غلط اے۔ اگر ٹائر سدھے کرنے آ ایس طرح، تے فیر ہو سکدا وی سٹیئرنگ جیہڑا اے اوہ ایس طرح ہو جاوے، بئی اوہدا منہ ایدھر نوں ہو جاوے، ٹھیک اے۔ اس واسطے گڈی دا رستہ غلط ہووے گا اگر سٹیئرنگ دے وچ چل اے تے۔ اچھا جی، ایتھے لفظ آ گیا اے traiettoria، راستہ۔ È sempre vero اے تے اک falso ہوندا اے impedisce نال۔ Impedisce۔ Se lo sterzo vibra، کہندا اگر سٹیئرنگ جیہڑا vibra کردا اے، وائبریشن کردا اے، کمدا اے۔ سوری، ستواں، چھیواں نہیں، ستواں سوال۔ La convergenza delle ruote، کہندا جی ٹائراں دی الائنمنٹ ہوندی اے، ha influenza، کہندا ایہدا اثر پیندا اے sulla precisione della sterzata، وی سٹیئرنگ دے صحیح کم کرنے تے۔ Vero جی، الائنمنٹ دا وی اثر پیندا اے۔ Convergenza، alignment, influenza، اثر پینا، اثر انداز ہونا۔ اٹھواں، lo sterzo vibra، کہندا سٹیئرنگ جیہڑا وائبریشن کرے دا، مطلب کمے دا۔ Ebbene، sorry, se lo sterzo، ایہہ ہن اک لفظ میں چھڈ گیا سی، ایہدی وجہ توں تھوڑا مطلب چینج ہو رہیا سی۔ Se lo sterzo vibra، کہندا اگر سٹیئرنگ کمدا اے تے، وائبریشن کردا اے تے، è bene fare controllare، فیر کہندا صحیح اے کہ تسی چیک کرو la bilanciatura، balance, delle ruote anteriori، اگے والے ٹائراں دا۔ Vero، اگر گڈی چلاندیاں ہویاں سٹیئرنگ وائبریشن کردا اے پیا، کمدا اے پیا، تے فیر کی کرنا اے؟ جیہڑے اگے والے ٹائر نیں اوہناں the balance check کروانا اے، فیر اوہ بیلنس نہیں اگر سٹیئرنگ جیہڑا وائبریشن کر رہیا تے۔ نواں، lo servosterzo aiuta، کہندا جیہڑا پاور سٹیئرنگ اے، ایہہ مدد کردا اے تہاڈی، a controllare la traiettoria del veicolo، گڈی دا رستہ کنٹرول کرنے وچ، in caso di foratura، اوہ صورت جدوں پینچر ہو جاوے، di un pneumatico، tyre. Vero، جدوں اک ٹائر پینچر ہو جاندا اے، پاور سٹیئرنگ جیہڑا اے اوہ تہاڈی مدد کردا اے گڈی دا رستہ کنٹرول which رکھنے دی، کیونکہ اگر اوہ گڈی کھچ رہی اے کھبی سائیڈ نوں، وی جیہڑا ٹائر پینچر ہویا اودھر کھچدی اے پئی، تسی آسانی نال گڈی سدھی رکھ سکدے او، کیونکہ پاور سٹیئرنگ بالکل ہولا ہوندا اے، آسانی نال تسی ایہنوں قابو کر سکدے او۔ Traiettoria فیر آ گیا جی۔ Foratura مطلب سوراخ ہو جانا، پینچر ہو جانا، di un pneumatico، tyre. Il servosterzo migliora، کہندا جیہڑا پاور سٹیئرنگ اے migliora کر دیندا اے، اچھی کر دیندا اے، ودھیا کر دیندا اے، azione frenante del veicolo، گڈی دی بریک ہوندی اے۔ Falso جی، سٹیئرنگ دا بریک نال کوئی نہیں تعلق۔ In caso di foratura، کہندا اے اوہ صورت جدوں پینچر ہو جاوے، di un pneumatico، tyre, lo sterzo tira، کہندا اے فیر سٹیئرنگ کھچے گا، nella direzione opposta، کہندا اے اپوزٹ ڈائریکشن ول کھچے گا، a quella della ruota forata، جیہڑا ٹائر پینچر ہویا اے اوہدی اپوزٹ ڈائریکشن تے کہندا اے سٹیئرنگ کھچے گا۔ Falso جی، جیہڑا ٹائر پینچر ہویا اے، سٹیئرنگ وی اودھر نوں ہی کھچے گا، اوہدی مخالف سائیڈ تے نہیں کھچن لگا۔ 12واں، se lo sterzo vibra، کہندا اگر سٹیئرنگ vibra کردا اے، وائبریشن کردا اے، کمدا اے، si deve far controllare، فیر کہندا تسی چیک کرو، la bilanciatura، balance, delle ruote posteriori، پچھے والے ٹائراں دا۔ فالسو جی، پچھے والیاں دا نہیں، اگے والیاں ٹائراں the balance check کریدا اگر سٹیئرنگ کمدا ہے پیا تے، ٹھیک ہے۔ Ruote tyre posteriori پچھے والے، anteriori اگے والے۔ 13واں، La rottura dello servosterzo، کہندا جیہڑا پاور سٹیئرنگ ٹٹ جاندا ہے، si manifesta، فیر ظاہر ہوندا ہے، con un'eccessiva facilità، کہندا eccessiva facilità ہو جاندی، مطلب زیادہ آسانی ہو جاندی ہے، di manovra dello sterzo، steering گھمانے وچ۔ فالسو جی، آسانی نہیں ہوندی، فیر مشکل ہوندی ہے۔ Eccessiva زیادہ، facilità آسانی۔ Il volante، volante steering نوں آکھدے نیں۔ Il volante deve essere pugnato، کہندا سٹیئرنگ نوں pugnato کرنا ہے، پھڑنا ہے، nella sua parte bassa، اوہدے تھلڑے حصے توں، con entrambe le mani، دوناں ہتھاں دے نال، sotto le rase، رازیاں دے تھلوں، مطلب ایہہ ڈنڈے جیہے ہوندے نیں، کہندا اوہناں دے تھلیوں پھڑنا ہے۔ فالسو جی۔ اچھا، تصویر ویکھ لینے اک واری نا۔ اچھا جی، ایہہ سٹیئرنگ ہے اور جس طرح ایہنے پھڑیا ہے، ایہہ طریقہ صحیح ہوندا ہے سٹیئرنگ پھڑنے دا۔ ہن جس طرح ایہہ کہہ رہے، ایہہ رازے نیں، ٹھیک ہے، ایہہ جیہڑے لمے لمے بنے نیں ڈنڈے جیہے، ٹھیک ہے، ایہناں نوں رازے آکھدے نیں۔ کہندے تساں رازیاں دے تھلیوں پھڑنا ہے، مطلب ایہہ سٹیئرنگ دے تھلیوں دی ہتھ کر کے نا، تے ایتھوں کر کے تساں پھڑنا ہے۔ ٹھیک ہے، فالسو۔ اچھا، اک ایہہ ہن سٹیئرنگ سدھا ہے، اک ہور اوہ وی چیز دس دیواں۔ ایہہ ہن سٹیئرنگ سدھا، ویکھو ایہہ چیز ہوندی ہے، ایہہ ویکھی دی ہے، ایہہ سٹیئرنگ ہن سدھا وے، ایہدا مطلب ہن ٹائر وی سدھے ہونے چاہیدے نیں جیہڑی ڈائریکشن تے ہن ایہنے کیتے ہے۔ اگر سٹیئرنگ ٹائراں دی الائنمنٹ نہیں ٹھیک ہے تے فیر کی ہووے گا کہ ایہہ سٹیئرنگ ہن تساں سدھا کیتے ہے، ٹائراں دا جیہڑی ڈائریکشن ہووے گی اوہ ایدھر ہو سکدی ہے، کھبی سائیڈ نوں جا سکدی ہے یا سجی سائیڈ نوں جا سکدی، مطلب ہے کہ سدھی نہیں رہن لگی۔ ٹھیک ہے۔ اچھا جی، il volante، جیہڑا سٹیئرنگ ہے، non può essere regolato، ایہہ ایڈجسٹ نہیں ہو سکدا، in altezza، اونچائی دے وچ۔ مطلب اوہدے کہن دا ایہہ وے کہ تسی ایہنوں اچا نیواں نہیں کر سکدے۔ فالسو جی، سٹیئرنگ نوں تھوڑا بہت تسی اچا وی کر سکدے ہو، نیواں وی کر سکدے ہو۔ La precisione della sterzata، جیہڑا سٹیئرنگ دا صحیح کم کرنا وے، non è influenzata، ایہدے تے اثر نہیں پیندا، delle cattive condizioni، جیہڑی بری حالت ہے، delle sospensioni، شاہاں دی، e degli ammortizzatori، جیہڑے اوہ راڈ جیہے ہوندے نیں اوہناں دی۔ فالسو جی، اگر ایہناں دی cattivo stato ہے، بری حالت ہے، مطلب خراب نیں شاہ یا ammortizzatori، فیر سٹیئرنگ تے فرق پیندا ہے، کیونکہ سٹیئرنگ اکو دم جھٹکا لائے دا۔ 17واں، La precisione della sterzata، جیہڑا سٹیئرنگ دا صحیح کم کرنا وے، è influenzata، کہندے ایہدے اُتے اثر پیندا ہے سٹیئرنگ دے صحیح کم کرنے تے، dalla scarsa pressione، جیہڑا پریشر تھوڑا ہوندا ہے، dell'olio di lubrificazione، lubrificazione جیہڑا موگلیل ہے، کہندا اوہدے گھٹ ہونے دا سٹیئرنگ اُتے اثر پیندا ہے۔ فالسو جی۔ Scarsa تھوڑا، pressione pressure, lubrificazione موبلیل، اور ایہہ sempre فالسو۔ تے دو vero نیں، اک ہوندا ہے insufficiente pressione نال تے اک ہوندا ہے regolare نال، ٹھیک ہے۔ 18واں، La precisione della sterzata، جیہڑا سٹیئرنگ دا صحیح کم کرنا وے، è influenzata، کہندے ایہدے اُتے اثر پیندا ہے، dell'eccessiva temperatura، جیہڑا زیادہ ٹیمپریچر ہوندا ہے، del liquido، اس لیکوئڈ دا، di raffreddamento، جیہڑا گڈی نوں ٹھنڈیاں رکھدا ہے۔ فالسو جی۔ ایہہ کیہڑے لیکوئڈ دی گل کر رہیا؟ جیہڑا ریڈی ایٹر دے وچ پانی پائی دا یا لیکوئڈ پائی دا ہے، اوہ انجن نوں ٹھنڈیاں رکھدا ہے۔ کہندا اوہدے ٹیمپریچر دا سٹیئرنگ دے صحیح کم کرنے اُتے فرق پیندا ہے۔ فالسو جی، اوہدا سٹیئرنگ نال کوئی تعلق نہیں۔ Eccessiva زیادہ، liquido di raffreddamento، اوہ لیکوئڈ جیہڑا گڈی دے انجن نوں ٹھنڈیاں رکھدا ہے۔ کیہڑا لیکوئڈ ہے اوہ؟ جیہڑا ریڈی ایٹر دے وچ پانی پائی دا ہے۔ Influenzata، اثر پینا، اثر انداز ہونا، ٹھیک ہے۔ ایتھے کہہ رہیا non influenzata، وی اثر نہیں پیندا، اثر انداز نہیں ہوندا۔ Impugnato، پھڑنا۔ Entrambe le mani، دونوں ہتھ۔ ٹھیک ہے، چلو جی، اج لئی کافی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں، کیونکہ ٹائم تھوڑا نہیں مل رہیا، اس واسطے کل وی ویڈیو نہیں بنان ہوئی۔ تے کوشش کراں گا انشاءاللہ نیکسٹ ویڈیو جیہڑی ہے اوہ وی کل ہی اپلوڈ کراں۔ اوکے جی، اللہ حافظ، ست شری اکال جی۔